پیچھے ذات تیری، ساری دنیا ہے نات تیری، تو محمد ہے بس محمد، ہے میری کل کائنات تیری، زمین ورقا ہے تیرے کیتے، بڑے سمندر دوات تیری، ہے کل نبیاں دی کل عبادت، حبیب میرا رکاب تیری، محمدی بیڑے تے تھئی سواری، تموت ہے ناصر نجات تیری۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے زندہ معجزات چو اے وی ایک زندہ معجزہ ہے، جو تا قیامت جتھا جتھا اللہ دا ذکر تھی سی، اتھا اتھا رسول اللہ دا ذکر تھی سی۔ اسی زندہ معجزے دی پیروی کرنے ہوئے تے بارگاہ رسالت دے وچ ہدیہ نعت پیش کرن کیتے، میں گزارش کرے ساں ڈاکٹر جمشید صاحب کو، جو سٹیج تے آمن تے بارگاہ رسالت وچ ہدیہ نعت پیش کرے۔ میرا آسرا کوئی ہور نہیں، میں فقیر ہاں تیرے شہر دا، میں فقیر ہاں تیرے شہر دا، تیری گلی
ਜਿਵੇਂ ਚਮਕਿਓ ਮੇਰੇ ਸੋਹਣਿਆ ਇਵੇਂ ਚਮਕਿਆ ਕੋਈ ਹੋਰ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਭੀਕ ਦੇ ਮੇਰੇ ਸੋਹਣਿਆ ਤੇਰੇ ਮੈਂ ਫਕੀਰ ਹਾਂ ਤੇਰੇ ਸ਼ਹਿਰ ਦਾ